حیا لیندے نا، ایہدے نال میں خود گل کرینی آں بھئی ہر پھیرے میں پہلے آ کے بہنی آں، کدی توں وی آ کے بہہ رہیا کر۔ میں کوئی ٹھیکہ چایا کلی پیار دا؟ ہائے، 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 جیہڑے عاشق ہوندے نا، ایہناں دے ہوندے نیں امتحان، تے ایہناں امتحاناں دے وچوں بندہ پاس ہو جاوے تاں اینے سمجھ بھئی ساریاں ڈگریاں جیہڑیاں نا، ایف اے دیاں، میٹرک دیاں، تے ہور سیڑا ہوندا۔ اے توں مینوں اے دس، ہاں۔ اے ساریاں ڈگریاں ایف اے دیاں تے میٹرک دیاں تے ہیں، اے ساریاں ڈگریاں میں ہی دیونیاں ہوندیاں نیں پیار دے معاملے او کملیا، آہندے ہوندے نو بھئی دوواں دھراں چوں ہک دھر تاں مڑ تسدا ہی رہندا ہے نا۔ ہن ہک واری توں تسدی پئی ہیں، مڑ میں تسنا شروع کر دے۔ ساڈے پیار نوں کتنے دن ہو گئے؟ ہیں؟ ساڈے پیار ہوئے نوں؟ اوئے اللہ دے بندے، اچھا، کئی مہینے ہوئے کھلے نوں۔ کئی مہینے ہوئے کھلوتے نوں۔ توں دیہاں نوں روندی تے ودی۔ ہر پھیرے پہلے میں آ کے بیٹھی ہاں، توں بندہ پہلے نہیں ہو پڑیا۔ اللہ خیر مہر اے، کوئی گل نہیں، ایہدے کیہڑی لڑائی والی گل ہے۔ توں مینوں دس، تے عورتاں ڈر ڈر کے آندیاں نیں، بعد وچ آندیاں نیں، توں مرد ہو کے بعد وچ آونا۔ او پتہ ہی کی ہے، میں ویکھ لینا تینوں آمدی نوں، لیکن میں پچھوں پچھوں پتہ ہی کیوں آمنا۔ میں اس توں آنا بھئی او نہ ہووے تیری بدنامی ہو جاوے۔ اچھا۔ اللہ تے دس، راتی بھٹھی تے جو آئی ہیں، شامی دانے بھناون، تے مڑ یکدم غائب تی دے ہو گئی ہوں۔ تینوں پتہ ہے میں پچھاں ہٹنا ہوندا ہے، بھٹھی تے مینوں 2 منٹ لگے، میں واپس آ گئی ہاں۔ ہاں۔ تیرا میں اتھے گھر کول کھلو کے انتظار ہی کیتا ہی۔ ہاں۔ میں آکھیا اگے تاں پچھوں ٹر پوندا مینوں ویکھ کے، تے اج ہی آ ویسی توں، راتی کوئی نہ آیا۔ میں اترے تولوں تیرے واسطے سوہن حلوہ لیا۔ اچھا۔ ادھا کلو سوہن حلوہ دیسی گھیو دے دا۔ تے بس تو کدے کیتا آئی؟ ہیں؟ کدے کیتا آئی؟ او مڑ توں تاں ٹسریوں تو ہی نا۔ ادا دیوم تو سا تھیا مڑو رتھیا منجی تے۔ تے داں پئی اس ماریا منہ تے سارا تھا دے۔ گاں ماریا منہ پئی، پیا سوہن حلوہ منجی تے ہائی۔ ہاں۔ تے او گاں اتھے کیویں اپڑ گئی؟ دائیں تھا جاندیاں نیں، جلیبی تھا جاندیاں نیں، لڈو تھا جاندیاں نیں، تھندبارے تھا جاندیاں۔ گائیں دا ہی قصور کوئی نہیں، انہاں دا سائیں ہی ایہو جیہا۔ ہائے ہائے۔ ہاں۔ جس لے ایہو جیہاں گلاں تے رہنی ہے نا، یتیم تارا سل دیا تلیا چری جاندا۔ ہن کاوڑ بس وی تار کاوڑ دی، لاویں نہ کاوڑ۔ پتہ ہے کہ میری کاوڑ ہوندی ہے 2 منٹ دی، ہاں۔ اس توں بعد میری کاوڑ لہہ جاندی۔ لیکن ایہہ کاوڑ اگلے بندے دی جان لے لے تے مڑو کیہڑا فائدہ؟ ہلا گل سن، کل دوپہری نا، میں ماچھیاں دے کوٹھے توں لہہ آساں تہاڈے ول۔ توں پوڑی لا چھڈنی۔ ماچھیاں دے کوٹھے؟ ہاں، اتوں ولا تے آساں کبوتراں دے بہانے۔ اچھا۔ ماچھیاں دے کوٹھے تے چڑھساں تے اتے کبوتر ہن۔ گل سن، خیال کیتا کر۔ تینوں پتہ ہے ساڈے تھیں دے وچ ڈھیر سارے چگلے تروڑدے نیں۔ او تاں تے دوپہری ہر توں ستا ہویا ہونا ہے۔ میں پوڑی توں تھلے لہہ تے تیرے توں جھٹ سارا بہساں۔ ایہہ دس بھئی، دیسی چوچا توں ہی ودا ہویا تھا؟ دیسی چوچا؟ ہاں۔ نہیں، ککڑ ودی ہوئی۔ اوئے، اس ککڑ دے اس آسیا سارے انج انج تھولے نہ دمی۔ ان سوہنی تونی جئی بھن تے رتھی۔ اچھا۔ دوپہری تھساں۔ جناب جی، او انڈے لاون تے آئی ودی، اگوں سردیاں آندیاں پئیاں تے تینوں پتہ انڈا کتنا مہنگا ہو ویندا ہے۔ اے پیار نالوں انڈے اس آسے انڈیاں دی قدر ڈھیر ہوئی ساڈے نالوں۔ جیہڑا اسی پوہ مانہہ دے وچ مردے آں ٹھڈوں دے اتے، ساڈی قدر ہی تھائی نہیں۔ صحیح ہو گیا، میرے اتے ہٹ کے احسان کیتی کھلوتا ہے پیار پوہ مانہہ دے۔ توں تے تھماونی ہے یا تائی نوں تھماونی؟ اچھا، تیرے تو ککڑ وار چھڑیساں، کجھ نہیں ہوندا۔ تے گل سن، اس طرح نا چوری چپے نہ آیا کر، کہیں دی وار تھیں دے وچ کہیں ویکھے تے اتھے تے تینوں پتہ تویاں نال منہ مکالا کر۔ اوئے، عاشقاں دے تن وی پٹدے رہندے نے، اچھا۔ مکالے وی ہوندے رہندے نے، نت وی وڈھیندے نے، تن وی وڈھیندے نے۔ اچھا۔ تاں تے جے میرا وی ہو دیا تاں ہن عاشقاں دے وچ تاں میں ڈنی ساں۔ ہاں۔ اے تے تاشی پتہ نہیں کدے مر گئے۔ چون دیہاڑی لگ جاندی ہے یا کھیڈدیاں کھیڈدیاں۔ پتہ نہیں کدے رجھ گئے سارے، کوئی وی نہیں آیا۔ ہیں؟ اج پتہ لگا نا بھئی نورو تلو نال پھاتھی ہوئی اے۔ جا کے دسینا گیلانی نوں، اونوں آکھنا بھئی آ ویکھ لے، ایہہ کی توں ایتھے کور گھتے ہویا تے کی اے؟ وڈے بھانڈے، اتنے اتنے بھانڈے ہو جاندے ہن۔ سارے وکھرے وکھرے بھانڈے چھانے ہوندے ہن۔ بھانڈے دھوتے، کپڑے وی اگالنے ہن۔ اے ہن پئے بھانڈے دھوپدے؟ تے کی ہے؟ میں جیسا مرضی دھوواں۔ تے دوئی کدے گئی نورا؟ نورا باہر نکلی، ہنے آ جانا۔ باہر نکلی ہوئی ہے؟ کتنی واری میں تینوں آکھیا بھی ہن باہر نہ نکلن دتا کر۔ ہن میں گوڈے نال تے بہا نہیں سکدی اس نوں، نہ ہن میں بنھ سکدی ہاں۔ ایہدے سہیلی ول گئی، اس مینوں دس کے گئی، آندی پئی، کپڑیاں دا پتہ کرن گئی۔ جس ویلے میں گھر چ آیا نا، او مینوں گھر نہیں لبھی۔ کدائیں نہ کدائیں، کدائیں نہ کدائیں کسے سہیلی کول گئی بیٹھی ہوندی ہے۔ تے نال لے گیا کر بہن نوں، یا اتھے بنھ کے گیا کر۔ تے توں گھر اینوں مری توں دھیان نوں کر سکدی، اینوں ہولڈ نوں سکدی۔ نہیں، او کاکی ہے، فیڈر پیندی ہے، کہ او باہر نکل جاندی کہ نہیں، ڈھے جاسی۔ چنگی بھلی سیانی ہے، آ جاسی۔ میں تے اس گل سمجھ وی کائی نہیں آندی، چنگی بھلی سیانی، سیانی ہوندی تے گھر بہوے ہا۔ کہیں بدنامی مگر لگ گئی نا، اج کل زمانہ تاں ہے کوئی نہ، تے مڑ ہن میں کل ٹنگنا وی ہے۔ نہیں تاں کسے ہور تے گل کیتی کہ تیری بھین ایتھے کھلی ہے، تیری بھین آ چن چاڑھیا۔ جس ٹائم کسے گل نہیں کیتی، جس ٹائم ہوئی اس ٹائم ڈک لیساں۔ ارے جس ویلے مڑ ہوئی اس ویلے مڑ میں کدے جاساں؟ کہ میں جہان چ ٹرن جوگا رہ جاونا اس ویلے؟ وے خدا ضرور گل سننی ہے۔ خدا دا ناں ای، ولا جا باہروں آؤنا تے توں۔ بھئی پتہ وی ہے بھئی چوک چھوہر بیٹھے ہوندے نے۔ ہن اک واری آئی تاں آ تے جاندی ہے نا۔ میں پچھلے گھر گئی ہاں تے چوک ول کونی گئی۔ آ جاندی ہے ہنے۔ چلو آ جاندی، آ جاندی، ہن میں گل کرنا۔ چاہ بوتے رکھی ہووے کی۔ اے نہ کہ میرے آن تائیں وٹیتی پئی ہووے۔ اوئے ہن اوراں لائی وی آ۔ لئی آؤنی آں، مینوں پتہ توں گھر وڑ آیا، میں بھانڈے چھڈ دتے، بعد اے دھو لے۔ یا چاہ وٹیندی نہیں پئی، کلی چھڈی ہوئی او۔ کدے وٹیندی پئی؟ مٹھی مٹھی میں اگ بالی، کی اگ تھلے بھامڑ پیا مچدا۔ ایتھوں مصیبت نوں بیٹھی ہوندی تے تاں دھیان کریندی آئی نا۔ ہن آ گھٹ پا کے دے وی چھڈو۔ او رکھ کے گئی ہے تے میں نا کہ بھرجائی چاہ دا خیال رکھی، میں پیالے گھالن گئی ہاں، میں کہیا گھالی لیاواں تے ادھر توں وڑ آیا۔ پریشانی بنائی ہوئی نے۔ میں تاں کوئی سکھ نہیں، میں اپنے گھر میں آ جاوے تے کوئی سکھ دا ساہ آ جاوے۔ ایڈا اوکھا ہے گھر توں، تے گھر آیا ہی نہ کر۔ تساں دوواں جنیاں ذلیل کیتا ہویا مینوں، ہک نورو تے ہک توں ہے۔ بہوں ذلیل کیتا ہویا، میں تے تینوں باہلا اوکھا کیتا ہویا، وگ جانی آں پیکیاں تے پچھے بہن تینوں ذلیل کرسی، مڑ کوئی سکھی ہو جا۔ اس گل توں علاوہ کوئی ہور گل تے نہیں ہوندی۔ پیکیاں دے وگ جاسے، پیکیاں دے کی کرنے جا کے؟ توں جو میتھوں ذلیل ہے، کدائیں نہ کدائیں سر تے کرنا ہی ہے نا میں۔ تساں سیانیاں کوئی نہیں بننا، تھانوں بھیڑی چنگی بندہ مت نہ دیوے۔ خدا دا ناں ای، ہن چپ کر جا، گھر وڑدا ہے تے شروع ہو جانا ہے، بندے دے سر نوں پیڑ چڑھ جاندی، کسے ٹائم تے بندہ آرام نال گل کردا ہی نہیں۔ تیرا سر تاں کچا ہویا، میں گل کراں جاں تیرے سر نوں پیڑ چڑھ جاندی ہے۔ اوئے اللہ۔ تے جس ویلے توں صبح اٹھیندی ہے، سر تے باہر رکھیندی اس ویلے دوئے بندے ہی نہیں ہوندے۔ او تاں کم تے جانا ہوندا ہے، تاں میں حال حال گھتی ودی ہونی آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چوہدری صاحب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ہور سنا گیلانی؟ او میں تاں ٹھیک ٹھاک ہاں، ہور؟ بالکل ٹھیک ہے، اور کان کا۔ ہاں؟ اے کی پیا آہنا ہے؟ کی ہویا ہے؟ اوئے اس بغیرت دی ایڈی جرأت ہو۔ بس۔ میری نا گل سن، توں ٹر میرے نال، اج اس بغیرت دی لتاں بھننیاں نے۔ چھڈنا نہیں ہن، بعد چوں وی نال لے لینے آں۔ ایہدا علاج تاں ہی ہوئی ہے۔ جیڑا وی ہویا نا، میں ہو جاواں تے مڑ میں دسیساں تینوں کی۔ چل میرے نال۔ باجیا۔ واہ جی واہ، چنگا بھلا بیٹھا، ہن اوہدے ٹر۔ چون ہوئے تے کھلوتے ہی نہیں۔ ہن جے کدی آئے، میرا پتر مٹھ کھاد دی چا دیوے نے تے نہ پھپھڑ پاؤنا۔ ابا، لسی پئی ہے؟ دوروں پچھنا آئی آ۔ ہیں؟ دوروں کنجرا پچھنا آئی آ۔ کی مطلب؟ کجھ ایدے وی دھیان رکھ لیا کر۔ ہاں، ویہدا پیا تھوم دڈیا تھلا، بصل دڈے تھلے تے آئے تھی ہے۔ آ دانے وی ہوئے کھلوتے نے۔ ہاں، دانے دڈے تھلے۔ تے آ ایتھے بنے نال مرچاں لائیاں نو، او اجے کوئی نہیں پئی ہوندیاں تے آ اوہی تاں بہوں ڈباں چھڈینا، فلانا میرا بیلی تے فلانا، واہ جو تیرا کھاد والا بیلی ہے، تے توں مٹھ کھاد دی چا لے تے توں آ سارے سٹ لئیے۔ ابا، ادھے زہر تھا تھا تے اسی ادھے موتے پئے آں۔ جیڑا دکاناں توں سبزی لینے آں، انہاں دے وچ زہر ہوندی ہے، تاں تاں بیماریاں بنیاں تھلیاں۔ اینوں کھاد نہیں پاونی۔ اے زہر توں بنا سبزی ہووے، تھساں ایہدی چس ہوسی۔ او پترا، مڑ اس لیٹ ہونا ڈھیر ہو۔ تے چلو مٹھ دے چھڈیندی تے اگیترے جے ہو جاوے نا۔ ہاں۔ مسئلہ تے اس گل دا نا، ہور کوئی نہ رولا، اگلیاں بھوئیں وی نہ رہیاں۔ ہاں۔ اگے بندے آلی سٹدے ہن، ہن آلی تے سٹدے کوئی نہ پئے ہوئے۔ ہلا ابا، راتی مینوں تی آنا ہے، تیرے نال تاں دل تھرنی ہے، دل تھرنی۔ میں تاں نیندر چ ہم اس ویلے۔ نیندر تو کوئی نہ، توں میسا پلیت ہیں، سراں تینوں ساریاں نوں۔ آ جیڑی میں باہروں سنی ونا تیرے آب و ہوا جیڑی او گھلی ہوئی ہے۔ اوئے ابا، انجے بندے جان تے کنجر اس ہتھ آ جان تے میرے بارے دلاں پئے تھریندے۔ اچھا، الٹا ملو کنجر ہو گیا، ہتھ کھڑو رہا۔ اللہ دا ناں ہے، کوئی ڈگی وچھی ویچ کے تینوں میں پرنینا۔ آ جیڑا عشق ہے، لکایا نہ لکدا۔ تے کون عشق پیا کریندا ہے؟ توں کنجر پیا کرینا ہے۔ بڑا کجھ کھڑو رہو، سائیاں جے پرچہ دیوا چھڈیا تے پرچہ وی بہوں بھیڑا ہوندا ای۔ اللہ دا ناں ای اس کیڑے اس اوئے ابا، توں تاں ہولو بول، واڈھی دا واڈھی سنسیں تے او وی میرے اُتے لائی تھلے ہوسن دھوبا۔ تے تینوں او واڈھیاں گواڈھیاں دے ہوندا تے توں اپنے آپ ہی بندہ بن جا، ہمسائے ماں جا۔ ہن سچیاں تریویں نہ تے جدے نہیں وسدے۔ اوئے ہمسائے، نہیں، اے دس ابا، توں عشق تو ہی نہ کیتا۔ ہن ساڈے اتے طرفوں لدا کھلا۔ تیری ماں نال کیتا تے شادی توں بعد کیتا، ایں گڑا نہ گھتا جیویں توں گھتی کھڑوتا ہے۔ ہن پتہ لگا نا، اصل جرمی ساڈا تاں ہن۔ جرمی تاں توں ہویا ساڈا، ساڈی ماں دا اتول کڈھن والا۔ او چگالا، او چگالا دی سوانی نال دید پیار ہووے تے او ثواب ورگی۔ تے میں وی کریساں دید پیار، پرنا مینوں۔ ہاں، تے تینوں میں پرنینا، انہاں حرکتاں توں کھلو۔ اللہ دا ناں ہی، انہاں حرکتاں توں کھلو۔ کھلو جا۔ او ہمسائے تاں ماں جائے ہوندے نو۔ تے توں کیہڑے ہتھے لگا ہویا؟ لکھ دی لعنت ای۔ ذری بھج دی لائے بئی نے، اس توں وی جیسا آئیں گے۔ اج مکنا اس بے غیرت دا۔ آ آ جا تو، اور گل سن۔ کی بنیا ہے؟ اس کمینے چھڑنا نہیں۔ کی بنیا کی؟ توں میرا یار۔ نال وی لیونا تے کمینہ وی سدا پیا۔ اوئے، اینوں میں کمینہ نہیں سدا پیا۔ پرا منہ کر کے نوں آکھیا بھئی اس کمینے نہیں چھڑنا۔ کمینے تسی ہو، اسی نہیں۔ او چپ کر، اے کمینہ نہیں، اے جیہڑا کمینہ ہے، جا بے غیرتی کیتی، اوہدے نال گل کرنی۔ بھرا تے اسے دا ہی ہے نا۔ جیہڑا آ بدمعاش اٹھیا ودا تلو، ایہدیاں میں ٹنگاں بھننیاں نیں۔ پر وجہ تے دس۔ اے میری بہن نال چھیڑ خانی کردا۔ میری بہن نال چھیڑ خانی کردا، مینوں پکے بندے دسیا۔ آ ویکھ لا، اس میں دسیا۔ تے ہن توں میرے نال ٹر۔ اکھیں نال خود ویکھیا ہے۔ اے پکا ہے۔ غلط گلاں کردا پیا کھاڑے دے اُتے۔ میری گل سن۔ کچا کتھوں ہے؟ میری گل سن۔ جیہڑا نا حسن، اے واحد شے ہے جیہڑی حرام ہے تے اللہ دا پی جا۔ اے پی جاسی تے چنگا رہ جا۔ تے کیویں پی جاواں؟ میں تھے کو ٹرن جوگا رہ جاونا۔ گل تاں سن۔ اتنا تاں تھے ہالے نہیں پتہ نہیں جیہڑی توں حال گھتی کھلوتا۔ ہن اونوں جو مریسیں، چوں بندیاں نوں پتہ لگ جاسی۔ پتہ تاں لگ جاونا۔ بھئی کیوں ماریا؟ مڑ اگوں سوچ جاسے، مڑ بدنامی ہے کہ کوئی نہ؟ ہے بدنامی۔ ہاں، اس گل دے بھائی دے تے سوچی میں کائی نہیں۔ میری بہن تے ڈھیر ساری بدنامی بن جاونی تے میری۔ اے نہ کرے۔ ہلا میری گل سن۔ لڑن نوں کوئی نہیں آئے، ویکھ حصہ میرے کول پہ لگیا جاونا ہویا تے لاتی ابا بن سکن۔ چلو اے چنگا کیتے جیہڑے تو مینوں گل سمجھا چھڈی، پر میری سمجھ وچ گل نہ آئی آندی پئی، میں کاوڑ کے نکلا، میں اس کنجر دی ٹنگاں بھننیاں۔ تے ہک گل توں وی کرنی ہے۔ اینوں تو تھوڑی جی مات دیونی تے سمجھاونی گل، بھئی ہن اے کم نہ کرے۔ جے اگر ہن اس کیتا، ایہدی کتیاں لاش پیونی ہے، اے ویکھ۔ چلو، میں ساڈے راہ تے وی نہ آوے۔ چل چونسا۔ بدمعاش ویکھ نعرہ لائی ودا۔ اوئے ہوئے۔ او بسم اللہ کراں جے ٹائم لدے ساں۔ توں مینوں اے دس، ہاں۔ تیرا جھٹ گزارا نہیں ہوندا؟ ہیں؟ جھٹ گزارا نہیں ہوندا؟ بجلی بورڈاں چ ودھ جاوے نا، ہاں۔ تے بندہ مڑ مڑ بورڈاں لو ویہندا رہندا۔ اچھا۔ تے موبائل چ بیلنس مک جاوے نا۔ بے غیرتا، چل فوراً، اینا پین۔ او میری داد۔ کمینے آ، تیرے تے مڑ شرم کوئی آ؟ اوئے۔ اوئے۔ مار اینوں کنجر نوں۔ ہن اینوں ساری زندگی اے گل یاد رہسی۔ ہن کتا ادھر نہیں آندا۔ چل آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے واجد؟ ٹھیک ٹھاک۔ سیٹ ہے؟ اللہ دا ٹھیک کرم ہے۔ میں ہال تیرا کم آیا ہے۔ حکم کرو۔ سکوٹر چاہیدا کوئی 20 منٹ، میں اتھے جامعہ آباد تکر جانا۔ تو شام تک رکھ لا۔ اے لا۔ بڑے کہ بندے والی گل کر، اس دے اُتے میں کیویں جا سکدا؟ دوآ سکوٹر دے۔ آئے کی؟ اے وی ہے تے سکوٹر ہی۔ تے میں کی تینوں دتا؟ اے تاں کھڈاونا ہویا، اے کدے میرا بار جھل سکدا۔ اچھا استاد جی، تہاڈوں نا انور دی ٹول نہ رکھنا چاہیدا۔ او کیوں؟ تے چونسا کیوں رکھے؟ چونسے نال میرا بڑا پیار آ۔ چوسدے آ؟ او کی؟ چونسا۔ ہاں، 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 ہاں۔ چونسا میں چوسدا ہاں۔ اچھا، تاں چونسا، چونسا۔ تاں چونسا، چونسا میرا ناں رکھیتا۔ ہن اس تے وگ جاسیں کہ؟ نہیں، اس تے نہیں جویندا، بڑا دوآ سکوٹر دے، میں ہک جھٹ لاونا ہے تے میں ہنے آ۔ لتاں تاں پڑدیاں نوں۔ او میں کوئی ڈرائیور لبھ لیساں۔ چھوہر ہک ہے، او ڈرائیور ہے، او میں نال لئی آساں۔ تے مڑو چھوہر نوں گھل سکوٹر واسطے۔ میں منگن آیا۔ اچھا، پہلے منگن آیا؟ ہاں، میں توں لئی جاویں نا۔ بڑا کائی گل کرن والی کر، او سانوں کھڈاونا تے ہن چڑھاون والا توں ہو گیا۔ چلو ٹھیک ہے، کسے نوں گھل تے لے جاوے۔ چلو میں گھلینا۔ ایک منٹ ٹھہری۔ ہیلو، کی؟ سچی؟ روکیا وی آئی آ میں۔ کی بنیا؟ تیرا بیلی نہیں گیلانی؟ ہاں۔ اس تے گونگے تلو مارے تے اوہدی بانہہ بھن سٹے۔ بھلا؟ ہاں۔ کس لڑے؟ ہائے، ادھا گھنٹہ ہو گیا۔ ایتھے کدے لڑے؟ آ کھاں بھلا پتہ کر۔ آ کھاں سر چاہیے۔ سکوٹر چا لواں؟ نہیں، پیا رہن دے۔ نہیں، دوآ۔ دوآ سکوٹر پیا رہن دے، مڑ آ کے چینے آں۔ میرے پتر دی بانہہ چا بھنی نا لعنتیا، اللہ کرے انہاں دیاں منجیاں ترٹن تے ڈھے جاون اتھے موٹر سائیکل۔ اماں، نہ میرا گناہ نہ قصور۔ میں تاں تہاڈے اُتے ویتھوں آموں، میں تاں اتھوں سمانیاں روڑ پٹ پٹ تے تھاندیاں نوں۔ ایسے تہاڈے نال روڑ پٹیندیاں۔ تاں جو لعنتی لدا آیا، نال اوہدے او دوندا آیا۔ اس مار مار تے میری اس تے تن تالی تار چھڈی ہے بابا۔ او کدے بلیندا نہیں۔ او آ، آ، اماں، اماں کردا رہندا تے او تیرے نال کیویں لڑ پیا سور؟ اماں میرا بندے او دونے بھرا رلے ودے ہوسے نو۔ اماں میرا ہور دل ہے۔ ہاں۔ میرا دل ہے تیرا چولا پاڑ تے تھانے چلاں، 5 لکھ لے تے رسائی تری۔ میرا پتر، میں انہاں نوں لتر مراونے، لتر۔ آ نہ بھونک، نہ بھونک۔ آ گیا۔ آ گیا۔ اوئے، آ گیا۔ اینوں میں اڈدا موں۔ او وے کوئی چجی سوانی ہے نا، میں اڈدا موں، پرانی کھڈاں چ نہ ہتھ مارے کر۔ کدی کائی شے لڑ، اس آپ چوبھے انہاں دتے۔ تو نے کیہڑی کھڈ جا انگل ماری؟ میں انہاں نوں سد تے لے آندا بھئی مینوں ڈاندا نال ڈھا دیو۔ ہن میری تاں آ کے نے بانہہ بھنی۔ توں تاں ہے ڈرپوک، تینوں تاں ہے کس پتر دی کوئی نہ، اوہدی چا نہ بانہہ بھنی۔ ہاں، میں تاں آہنی آں شالا انہاں دے رڑے آ جاون۔ میں ہوندا ٹھیک ابا، تیری توں لت بانہہ بھنیندا، ویکھیں آ بھئی پتر دھار بہندا ہے یا جا تے لڑدا ہے۔ میرے گوڈے نال تاں کدی نہ بیٹھا۔ دینہہ راتی بھوندا نے، بھون دا نتیجہ مل گیا ہی نا۔ تاں توں ایڈا کھرتھا نہ۔ میں انہاں نوں لتر مرا کے راہنا ای۔ میرے پتر دی انہاں بانہہ توڑی ہے۔ ٹھیک ہے نا؟ توں اے انہاں نال رل کے بہنا مینوں لگدا۔ انہاں تینوں روپیے دے چھڈن منہ بند کرن دے۔ او نانی جواتڑا ٹھسما ہا اوندا، اگوں پچھوں توئی نہ چندی مار چھڈی۔ نہ میرا پتر، آ ویکھ ہنے انہاں جیلانی ہونا، نہ میں چکواواں تے گل کریں۔ اودوں ویکھ، اودوں ویکھ۔ چپ کر، او چپ میں کر۔ گناہ توں پاک معصوم بچہ۔ اوہدا قصور کی ہے جی انہاں نے کٹ چھڈیا ہے؟ دس نا۔ اوہدا قصور گھر نہیں بہندا۔ کدی پیو توں پچھیا سو؟ اے مڑ تیری کرتوت نہیں، توں انہاں نوں آکھیا ہونا بھئی گھر نہیں بہندا تے میرے پت نوں نپ کے کٹو چا، ہے۔ میں ہن تیج کتنے کو بندے میرے ہتھی پئے۔ کوئی تے فرزانہ توں وی سوچیا کر۔ تیرے کیوں ہتھی پاونے؟ توں تاں انہاں نوں پٹھیاں سدھیاں متاں جو دینا جا کے۔ ابا، 70 واری تاں تھانے پھدی تے دیاں۔ اجے آ تھانیدار تیرا بیلی توئی نہیں بنیا بھئی جیہڑا ساتھیا ہن انہاں تے پرچہ تٹے۔ پرچہ کسے گل دا ہوندا اے، ایویں پرچہ نہیں۔ لے میری اس تے بانہہ مونجھ ہوئی پئی، ہور کیویں دل ہووݨی۔ پورا، توں اٹھ، آپاں انہاں نوں لتر مرا کے راہنا۔ اماں، اساں نہیں چھڈنا۔ اسی جاونا ہنی تھانے۔ انہاں نوں ٹنگا کے راہنا اے۔ ساڈے اگوں نہ آویں ماں پتراں دے سفارشی انہاں دا بن تے۔ میں بھل جاساں تے توں میرا ہن پیو ایں۔ کیوں گھر دی رڑی کڈھو تے دھوڑ اڈی، توں گھرے کھڑو رہو۔ تیری دھوڑ اڈے شالا، توں بیٹھا ہویا تے آکھدا پیا بہوا کر۔ او لعنتنا، لعنتنا، 25، 30 ہزار ادوں لگ جانا، 25، 30 ادوں تے مڑ وی رسائی۔ ویر تاں اسی پورا ترسا ہے نا۔ اماں چپ کر۔ ویر تاں اساں تماونا ہے نا، بھاویں ساڈا لکھ لگ جاوے۔ او لکھ لعنت دینی ہے، دینا تینوں کوئی۔ توں پیسے تے توڑیاں والا سپ بن تے بہو ابا، ہن مینوں پتہ لگ گیا جتنا توں سانوں پیار کرے نا۔ اماں، اٹھی۔ اٹھی۔ او نہ جاویا، نہ جاویا، میں تانوں مڑ مڑ اڈدا پیا، نہ جاویا۔ کیوں نہ جائیے؟ دس نا۔ توں تاں انہاں دی سائیڈ لیندا پیا۔ او مرے تھنے داند مینوں انج ماریا، مینوں پتہ۔ ہاں۔ اگاں، اگاں ٹر، اگاں ٹر، اسی جانے۔ میرا تو میں وی تینوں دو دھراں۔ کیوں توں دھرے میرے پتر نوں؟ تے کدی میری منی س، میری مندا تے نہ مرنا ہا۔ کی تیری منے آ؟ توں بڑیاں میریاں ڈڈی پا تے کھلا ہے جیہڑا میں تیری نہیں منی۔ اگاں ٹر۔ تیرے پرنا وی چھڈاں نا، تیرے لکھے روڑا دھونا، تینوں سوانیاں وی پھاٹنا۔ کنجور نہ ہووے تاں۔ جدوں دی لڑائی بنی، ادوں دی گھر دے وچ بے سکونی نہیں ختم ہوندی پئی، مینوں روٹی پکاون کارن نہیں دل کردا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدے گیلانی؟ پچھ نہ پچھ گیلانی دا۔ جدوں دا ایہہ کڑکار گھر پیا، ادوں دا شودا بے گھر ہویا ودا۔ کدی کدائیں ہوندا، کدی کدائیں ہوندا۔ ہن اوہدی ماں نہیں پئی ٹھلیندی، میں گیا ہاں نال۔ اسی منتاں وی کرساں گے، پیر وی نپ لیساں گے۔ جیہڑا تینوں پتہ تے ہے میرا سائیں۔ اوہدی بانہہ بھج گئی۔ ہن اوہدی وی تے عادت، اس کوئی چنگا کیتا ہے؟ بڑے سمجھایاں رولے مک جاندے۔ ہن کدے ہے، کدے گیا؟ ہن جو اوہدا بھرا ہے، بھرا نوں کیڈی غیرت ہے؟ او تے کھلا کھلوتا بندہ ہی مار سکے۔ شکر ہے اس اوہدی بانہہ بھنی ہے، بندہ نہیں سو ماریا۔ غیرت تے مڑ اخیری آ ہی جاندی ہے نا۔ میں سمجھایا، انہاں نوں اک واری ڈکیا نا، انہاں چ اتنی جند وی نہیں مڑ آوے آ۔ میرا سائیں جیڈا موٹا ہے نا، او اتنا ڈرپوک، عقل بہوں گھٹ۔ ہن ہے کدے؟ کماند دے چھتاں کلا اوتھے لکا بیٹھا شودا۔ دھمی دا سا بس وچ بیٹھا ہے، باہر نہیں نکلدا پیا۔ چلو، میں اوہدے نال گل کر گل سنو، کیویں کر کے انہاں کو جیویں تسی مندے، اسی من مناون کن تیار آ، پیر نپن کن، ہتھ بنھن کن، سارے کول اسی معافی منگ لیساں گے تے رولا مکا۔ چلو، دے۔ ٹھیک۔ تے شکر ہے کوئی بندہ تے وچ پے کے گل مکائیسی نا، شودا گھر تے آسی نا۔ جیلانی، او جیلانی، او واجدہ۔ واجد بیٹا، توں؟ میں سمجھیا پولیس آ گئی۔ اے دس، میں تینوں روکیا نا بھئی بکھی نہ پویں۔ اوہدے پیو نوں الاما دیونا، اس مینوں نکلن کوئی نہ دیونا۔ واجد، توں تاں مینوں روکیا آئی، لیکن نا دوئے دیہاڑے او مڑ کھلوتا آئی میری بھین دے کول، تے میری غیرت گوارا نہیں کیتا۔ میرا دماغ ایویں کیویں نا ہن اوہدی لت بانہہ بھج گئی ہے، اوہدی بانہہ بھج گئی۔ تے او پیندے سے پرچے تے جاونا۔ پرچے تے جاونا۔ آ ویہندا پیا، خدا دا ناں ای، خدا دا ناں ای، میرے گلوں کیویں رولا کڈھ۔ ویہندا پیا، دوآ دیہاڑا ہو گیا اس کماند دے وچ، آ سوٹی وی میرے کول ہے، گدڑاں وی، اے تے مینوں جیہڑا نا اور پر ڈرائیندے رہندے، منت والی گل ہے، مینوں بچا لوا جے۔ قصور ٹکرے جاندے۔ کماند جو ہویا تے میرے پتہ ہی، وے گدڑ سور بہوں چیزاں وچ ہوندیاں۔ اچھا، گل سن، چلو اک ہور نال رل گیا۔ گل انج ہے بھئی او پیا آہندے ساڈے کول آ کے معافی منگے سارا ٹبر۔ میں منگ لیساں معافی، میں معافی منگ لیساں۔ میں اوہدی جیہڑی بانہہ بھجی ہے نا، ہاں۔ میں اوہدا وی خرچہ کریساں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ توں آ جانا، ہاں۔ تے اوہدے نال گل کر لیساں۔ کدوں میں آواں؟ توں بھاویں ہن لے کے آ جا، میں اگاں جاندا پیا۔ چلو ٹھیک۔ فون چلدا پیا؟ ہاں، فون میرا چلدا پیا۔ بیٹری؟ بیٹری لو ہے، ہو سکدا بند نہ ہو جاوے۔ بہرحال میں تیرے رابطہ کر لیساں کسے نمبر توں۔ اللہ کرے کہ جلدی جلدی اے رولا مکے نا۔ اس توں اگاں میرے پیو دی وی توبہ، میں کسے نوں ہتھ ہی نہیں لیندا۔ ابا، ٹائم ہو گیا، تھانیدار سدیا ہو۔ ہن بھجیا چلیے۔ جے اج ادھر ساڈے نال نہ ٹرسیں نا، تاں مڑ انجے سمجھیں بھئی اسی ماں پتر تے اتھوں اساں تھیا ویہلے ہاں۔ ایتھے بہویں، بڑا کیوں کاہلا پیا رہنا؟ بہت صحیح جاندے۔ اوئے ابا، ہن بہنا تے اتوں اٹھی جتی پا۔ او جاندے آں اللہ دے بندے، ایتھے بہو تاں سہی، تہانوں گل سمجھاواں۔ ہاں۔ جے او تیرے پیر آ کے پھدے نے۔ تاں نہ، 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 میں پرچہ دیونا۔ میرے جسے تے ڈانداں لدیاں ہوئیاں، مینوں پتہ ہے پیڑ مینوں آندی ہے راتیں۔ منجی تے سدھیاں سویندا ہی نہیں میرے تھوں۔ او بڑیا گواڑ متھا ہے، اتھوں لنگھنا ٹپنا ہے تے شر پسند ہے، توں انج نہ کیتا کر۔ توں ہن نال ٹرنا ہے ابا یا نہیں ٹرنا، اے گل دس۔ اوئے ہن میں تاں کاہلا۔ بس جتی دس۔ اس کوئی نوں ٹرنا جنوں پچھدا پیا ہے، آپاں جانے آئے۔ اک تاں توں آ کے کائی پٹی نہ لگن دیویں۔ کھڑو رہی کر۔ توں لگن دینا پٹی۔ اوہدی بانہہ ترٹی، توں پچھیا اے اونوں؟ پچھیا ہن اتھے اکے ویہڑے چ۔ ابا جتی دتے نہ دا امر بھاجا۔ اساں تھانے جاونا ہے، تھانیدار نال ٹائم بنے ہویا۔ پرچہ کٹا تے میں بانا۔ السلام علیکم۔ کی کرن آیا؟ ماسی، او واجد نوں میں گھلیا ہی صلح واسطے۔ اس مینوں آکھیا بھئی میں گل کیتی ہے، او آہندے بھئی معافی منگے تے ہم صلح کر سکدے۔ ساڈے بوہے تے توں لین تے آیا، دو لڑا مار مار تے ڈاندا میری ٹنگ اڈا دتی، بانہہ میری بھن چھڈی، ہن توں رسائیاں واسطے آیا تھلا۔ تلو، آئے ویکھ، میرے کول غلطی ہو گئی ہے، کاوڑے مدر مار بیٹھا۔ تے مینوں اس گل دا بڑا پچھتاوا ہے۔ چاچا توں وی معاف کر دے، تلو بھرا معاف کر دے یار۔ نہیں، نہیں، میں بھائی پرچہ دیونا۔ بکواس نہ کر، توڑ بوہے تے آئے کھڑوتے، گل کرن والی کر۔ کی کرنا؟ تیرے پچھے مینوں ڈاندا نال ڈھایا، توں وی ہن بھرا دی سائیڈ لیندی پئی۔ تے میں تے بھرا دے نال ٹر کے آئی کھلوتی آں تیرے کول۔ آ ویکھ لے، میں گھر دی نوں نال آندا، بہن میری وی معافی منگے نہ آئی کھلوتی یار، معاف کر۔ گل پتہ کی ہے؟ جیلانی، ایہدے مگر توں جی بانہہ بھنی۔ ایویں گل ہے؟ جی چاچا۔ ہن مڑ منتاں واسطے آیا نا کھلوتا۔ تے کون آیا کھلوتا؟ آیا کھلوتا، منتاں کردا۔ ہن اے جو پرچہ چا کریندا تے پھدی جاویں آ، تے چار دے تیرے اندر پا جاون تے انہاں مڑ عدالتاں چ رلنا کوئی نہ۔ پچھوں روٹی لے کے کہاں جانے آ؟ نہ ہی جاونا۔ بندے بندے منت کرنا۔ اوتھے پولیس والے دے وی پیر پھدو آ، منت کرو آ، تاں اگلے روٹی جاون دیون آ۔ او کدے گئی تیری غیرت؟ ہاں؟ اسے گل دا تے مینوں احساس آ گیا۔ احساس تاں تینوں کوئی نہ، احساس ہوندا تاں پہلے دے درول نہ گتو آ بڑیا تے جو گواڑ متھا۔ ابا، اس دیہاڑے انج ڈانداں پھیریاں جیویں توں باہر سوتے نوں مریندا۔ میرے کول غلطی ہو گئی، آ ویکھ تلو، آ ویکھ۔ مینوں معاف کر دے یار۔ ہن تے تلو چھڈ دے۔ اس توں بعد میں تیرے نال کوئی ایہو جہی حرکت نہیں کریندا۔ کسے نال وی نہیں کریندا۔ ہلا میرا پتر، چل معاف کر چھڈ ہن۔ آ جو گیا تو۔ دمی دا بھلیا شامی گھر آ جاوے نا، تے اوہنوں بھلیا نہیں آہندے، اوہنوں بھولا آہندے نے، او جانے گواڑ متھا۔ چلو، نورو دے منہ نوں میں اینوں نا معاف کر چھڈینا ابا۔ کوئی گل۔